الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك فداك فداك يا حبيب الله يا رب کرم کر دے مصطفیٰ کے واسطے مصطفیٰ جی نظر کیجیو اپنے خدا کے واسطے کر دے بلائیں دور شہیدی کربلا کے واسطے خالی نہ موڑیو مشکل کشا کے واسطے مالک کائنات تجھے تیرے نبی کے زلف عمبرین کا واسطہ آمین کے لبوں کا واسطہ مازا کے ڈورے کا واسطہ ہاتھ گورے گورے کا واسطہ یا اللہ حلیمہ کے نصیبوں کا واسطہ اس محفل پاک کو اپنی بارگاہ بے نیازی میں قبول اور منظور فرما یا اللہ کلمہ کلام کا ثواب بیانات کا ثواب نعت شریف کا ثواب ذکر مصطفیٰ کا ثواب سجاوٹ و محبت کا ثواب تمام ثواب کو تیرے حبیب کبریا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں پیش کیا قبول اور منظور فرما اس کا ثواب آل رسول صحاب رسول ازواج رسول وطن پاک کا گھرانہ ہم چار یاروں میں پیش کیا قبول اور منظور فرما اس کا ثواب پیرانی پیر عبدالقادر جیلانی دستگیر صابری چشتی نظامی سحر وردی قادری تطوسی نقشبندی سب کی بارگاہ میں پیش کیا قبول اور منظور فرما یا مالک کائنات جڑی عرش مولا تے کیتے اونا کولا کرارا دا واسطہ جتے میرے نبی بیٹھے اونا ڈونگیاں گارا دا واسطہ انہا بکریاں نو کملی والی نے چرایا اونا بکریاں دی مہارا دا واسطہ جتے سیدہ زینب قرآن پڑھ دی گئی اونا گلیاں بزارا دا واسطہ جتے نبی سکینہ ٹیک لا کے بیٹھی اونا کندہ دیوارا دا واسطہ سب دی دعا قبول کر لے تینو پنجا تے پارا دا واسطہ اللہ حاضرین محفل دی دعا قبول فرما اللہ جنہیں غلام دکھانو چھپا کے بیٹھے نے نظرہ جھکا کے بیٹھے نے ہتھانو پشکول بنا کے بیٹھے نے تینو سیدہ فاطمہ الزہرا دے بچیاں دے خون دے قطرے قطرے دا واسطہ ہر دکھیاں دی دکھانو دور کر دے اللہ مامنہ دی گود دا واسطہ بے اولادانو صاحب اولاد کر دے اللہ بیمارانو شفا یاب کر دے بے گھران دے گھرانو آباد کر دے اللہ بے گناہ قیدیانو باعزت بری کر دے کملی والے دی بیٹی دے نصیبان دا واسطہ اللہ جنانو بیٹیاں دیتیاں سب دے چھے نصیب عطا فرما اللہ جنہ دے بچے نافرمان بے ادب نے یا اللہ گستاخ نے اللہ جنہ دے ماں باپ پریشان نے صدقہ میرے حسین دیا وفاداریاں دا اللہ سب دیا بچوں نیک تے فرما بردار کر دے اللہ سب دیا محتاجیاں پریشانیاں دور کر دے اللہ بے رزقیاں نو رزقی حلال دے دے اللہ قرضانہ قرضیاں تو نجات دے دے یا اللہ پریشانہ اللہ دیا پریشانیاں دور فرما اللہ بے گھرانوں اپنے گھر عطا فرما یا مولا کریم سیدہ حلیمہ سعدیہ دے نصیبہ دا واسطہ امامنہ دی گود دا واسطہ کملی والے محبوب دی آمد دیا گھڑیاں دا واسطہ کملی والے دی نور دا واسطہ اللہ سبا باجی نو صالح زندگی والی عاشق رسول اولاد عطا فرما اللہ انہوں صالح زندگی والا بیٹا عطا فرما یا مولا کریم اس محفل پاک دا واسطہ حضور دی آمد بچے تقسیم کرنے دا واسطہ اللہ سبا باجی نو صالح زندگی والا عاشق رسول بیٹا عطا فرما یا مولا کریم انہوں اپنا گھر عطا فرما خوشیاں عطا فرما انہوں دے کمان والیاں دے خیر فرما انہوں دے پریشانیاں مشکلہ محتاجیاں دور فرما اللہ انہوں ملاد منان والیاں
بار بار روزہ رسول دی حاضری نصیب فرما یا رب کریم جتنے غلام اپنی اپنی دعاواں لے کے بیٹھے نے تینوں فاطمہ الزہرا دی لال دا واسطہ اللہ سب دیاں دعاواں قبول کر لے سب دیاں خطاواں معاف کر دے آقا حسین دیاں نمازاں دا واسطہ اللہ نماز اور قرآن دی سچی چاہت عطا فرما نبی دی غلامی عطا فرما نبی دا دیدار کرنے والی اکھیاں عطا فرما سونے تے درود پڑھنے والی زبان عطا فرما سونے دی یاد بھی دھڑکنے والا دل عطا فرما نیک کام کرنے والے ہاتھ عطا فرما بار بار مدینے دا سفر کرنے والے قدم نصیب فرما اللہ حاضرین محفل دی دعا قبول فرما اللہ جناب فاطمہ دی پردے داری دا واسطہ جناب سغرا دی گریہ زاری دا واسطہ جس نے نیزے دی نوکتے قرآن پڑھیا اس کربلا دے کاری دا واسطہ اج خالی نہ موڑی حسین دی وفاداری دا واسطہ اللہ ساڑے اپا والا ویکھی گناہگاریاں والا ویکھی نبی دیاں یاریاں دا واسطہ دعاواں قبول کر لے اللہ خاتمہ ایمان تے فرما یا مولا کریم نام محفل والیاں تے سنن والیاں تے پڑھن والیاں تے سب غلامت کملی دا سایہ عطا فرما اللہ کشمیر نو آزاد فرما ملک پاکستان تے رحمتاں دا نزول فرما اللہ جدو وقت نزادہ ہوئے جان دی ہوئے میرے نبی دی سواریاں دی ہوئے زبان تے کلمہ جاری ہوئے لا الہ الا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ حبیبی سیدنا محمد وآلہ وسلم سب کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مغفراتہ و نجاتہ و مدرازہ